السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ
صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے ماں دی شان عظمت مقام دا تذکرہ کرانگا۔ اللہ رب العزت نے حقوق العباد والے رشتیاں دے وچوں سب تو زیادہ خالق و مالک نے ماں دا مقام ماں دی شان نو بلند فرمایا ہے۔ اللہ رب العزت نے ہر آنے والے نبی دے دور دے اندر ہر پیغمبر نو اس بات تو آگاہ فرمایا کہ میرے نبیو اپنی قوم والیاں نو میری توحید دی دعوت دیو، عبادت میری کرن اور اپنے ماں باپ دی فرما برداری بھی کرن۔ بنی اسرائیل کولوں بھی اللہ اپنے قرآن دے اندر اسی بات دا تذکرہ فرما رہے نے۔ رب نے عہد لیا کہ میری عبادت دے نال کسے نو شریک نہ ٹھہرایا جائے اور اپنے ماں باپ دے نال اچھا سلوک کیتا جائے۔ تو حضرات، جو اولاد ماں دی عزت، ماں دا احترام، ماں دے شان نو سمجھ دی ہے، اپنی ماں دا خدمت گزار بن جانے والا بیٹا، اپنی ماں دا خدمت کرنے والی اولاد، اللہ ذوالجلال ایسی اولاد نو دنیا تے بھی سرخرو فرما دیندا ہے۔ ماں دی خدمت کرن والی اولاد نو اللہ آخرت دے دن بھی عزتہ مرتبے عطا فرما دیندا ہے۔ اللہ دے قرآن تے ذرا غور فرما لو۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماندے نے اساں بنی اسرائیل کولو اے عہد لیا لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسے دی عبادت نہ کرنا، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرنا۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولنا ایک آن والا آیا تے آ کے عرضاں کر دائے اللہ دے پاک پیغمبر جی مینوں اے تے دسو نا، میں تواڈے ہاتھ تے بیعت کرنی چاہنا، اللہ دے نبی ہجرت تے جہاد دی بیعت کرنی چاہنا۔ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مینوں اے دس تیری ماں تیرا باپ زندہ ہے؟ آمدہ اللہ دے نبی میری ماں بھی زندہ ہے، میرا باپ بھی زندہ ہے۔ تے آقا فرماندے نے پھر جا کے انہاں دی خدمت کردار ہے،
اپنی ماں تے اپنے باپ دی خدمت کردا رہ، تیرا اے ہوئی جہاد ہوئے گا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول ایک اور آیا ہے آن والا، آمدہ اللہ دے نبی میں جہاد تے جانا چاہنا ہوں، تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہاں جہاد تے جانا، اے مینوں دس تیری ماں یا تیرا باپ زندہ ہے؟ آمدہ اللہ دے نبی جی میرا ماں باپ تے زندہ ہے۔ تے میرے آقا فرماندے نے جا پھر اپنے ماں باپ دی خدمت کردا رہ، ماں باپ دی خدمت کریں گا اللہ تینوں جہاد دا ہی رتبہ نصیب فرما دے گا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ماں باپ دی خدمت نو کتنا بڑا درجہ دے دیتا ہے، بلکہ اللہ دے نبی دی عادت مبارک ہوندی جدوں کوئی لشکر جہاد واسطے آپ تیار فرماندے تے جہاد تے نوجوان جان والے انو پوچھ لیندے اوے جان والے مجاہد اے تے دسنا تیری ماں ہے وے تے تیری ماں دی کوئی خدمت کرن والا بھی کر ہے وے، تیری ماں دیاں کوئی حفاظت کرن والا بھی کر ہے وے، تیری ماں تیرے باپ دی دیکھ بھال کرن والا بھی کوئی ہے وے، جیڑا کہندا کہ میری ماں دیاں خدمتاں کرن والے ہے نے اللہ دے نبی انہاں نوں اجازتاں دے دیندے او جہاد تے چلے جاندے، تے جیڑا کہندا میری ماں دی خدمت کرن والا کوئی نہیں میرے آقا انہوں واپس کر دیندے، آقا انہوں جہاد دے نال نہ جان دیندے، فرماندے جا جا کے بڈھی ماں دیاں خدمتاں کر لے۔ اسلام نے تے بہت بڑا درجہ ماں دی خدمت دا بیان کر دیتا ہے۔ رب العالمین اپنے قرآن دے اندر بھی اے کوئی اعلان فرما رہے نے، اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ اللہ ذوالجلال ماں دی بہت ہی شان بیان فرما رہے نے، پھر میرے برادر میرے بھائی نوجوان او تے بڑیاں ہی قسمتاں والے نوجوان نے، او اولاداں تے بڑیاں قسمتاں والیاں اولاداں نے جنہاں نو اللہ نے ماں دی خدمت دا موقع دے دیتا ہے، اے زندہ نے تے ماں بھی زندہ ہے۔ اللہ سب دیاں ماواں دا سایہ تا دیر تک اولاداں تے قائم فرما دے، تے میرے ربا جنہ دیاں ماواں اس دنیا تو جا چکیاں نے انہاں دیاں ماواں نو جنت دا داخلہ نصیب فرما دے، اور ماں تے ٹھنڈیاں چھاواں ہویا کر دیاں نے۔ ویکھ لو میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اما جان ماں ادوں قدر دا پتہ چلدا ہے لوگو جدوں ماں دا سایہ اتر جاندا ہے۔ میرے آقا دی عمر 6 سال دیے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنی اما جان دی شفقت دے اندر زندگی گزارن والے ایک وقت ایسا بھی آ جائے
آندا ہے۔ اللہ دے نبی اپنی اما جان دے نال مکیوں چلیاں تے مدینے دا سفر کر دیاں نے۔ دل وچ خیال کی آیا اے میرا پھول وگرا بیٹا، اے میرا معصوم جیا محمد جنہیں اپنے ابو دا چہرہ نہیں ویکھیا، اے میرا لال محمد جنہیں اپنے ابو دا پیار نہیں دیکھیا، چلو میں بیٹے نو لے جاؤں اندے ابو دی قبر دی زیارت ہی کرایا۔ باپ دا چہرہ نہیں ویکھیا تے ابو دی قبر ہی دیکھ کے آ جائے۔ اما جی آمینہ نے میرے آقا نو نال لے آئے، مکو چلیاں تے مدینے پہنچ جاندیاں نے۔ اما جی ام ایمن بھی نال جا رہیاں نے۔ کچھ وقت مدینے دے اندر اما جان ٹھہریاں، میرے آقا بھی اپنی ماں دے نال مدینے کچھ دیر ٹھہر دینے، لیکن اللہ دے نبی دی اما جاننا اپنے بیٹے نو لے کے مدینے واپس تر دیاں نے۔ جدو مدینے واپس مکے وال ترن لگیاں، میرے بھائی اللہ دے قانون نو کوئی نہیں بدل سکدا، اللہ دیاں مرضیاں اندر کوئی بندہ اپنی مرضی داخل نہیں کر سکدا۔ ہاں کیڑا با اولاد کیڑیاں اولاداں جنوں ماں دیاں ضرورتاں نہ ہوون، بچہ پاویں پھول وغیرہ چھوٹا ہووے او ماں دیاں لوڑاں اونوں بھی ہویا کر دیاں نے، بیٹا جوان ہو جائے ماں دیاں لوڑاں اونوں بھی ہویا کر دیاں نے۔ میں تے کہا کرنا بچیاں جوان ہو جان انہاں بچیاں نو ماواں دیاں لوڑاں زیادہ ہویا کر دیاں نے۔ اے ماواں تر جان تے ماپیاں دیاں جدائیاں اولاداں نو بڑیاں ہی تھوڑا محسوس ہوندیاں نے۔ اما جی آمینہ مدینے واپس آئیاں، مقام ابوا تے جدوں پہنچیاں نا، اما جان نو بخار بڑا تیز ہے، طبیعت اتنی تو خراب ہو گئی ہے۔ اما جی آمینہ اللہ اللہ اپنے پاک پیغمبر اپنے چھوٹے جے بیٹے محمد نو صلی اللہ علیہ وسلم نو انج اپنے گلے جنل لا لے آئے۔ یہ تے پتا جنا لوگو جدو موت والیاں کڑیاں قریب ہوونا، موت والا فرشتہ دکھائیاں دیندہ ہووے نا، بندے نو پتا چالی جاندہ ہن میریاں دنیا تے لوڑا مک چلیاں نے، میں دنیا دا مسافر بنن لگیا نا۔ اما جی آمینہ نو محسوس ہو رہے آئے انج لگدا میرے تے میرے بیٹے دیاں جدائیاں پین لگیاں نے۔ اما جی آمینہ کلیجے نال لا لے آئے، ہاں اللہ اللہ بیٹے محمد نو کلیجے نال لا کے نا۔ اج ماں آمینہ تے دور دیاں سوچاں سوچ رہیا ہون گیا، ہاں میرا بیٹا آج میری شفقت تو بھی محروم ہون لگے آئے۔ اللہ میرا بیٹا ابو دے پیار تو پہلے محروم ہو چکے آئے، آج میری شفقتہ تو بھی محروم ہو جائے گا۔ ماں نے گلے جے نال لایا ہویا ہے، اپنے لال لال ماں آمین پیار کر دیا جا رہیاں نے، اپنے بیٹے دے سر تے میری ماں شفقت دا ہاتھ پھیر دیا جا رہیاں نے۔ کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ان اجل اللہ اذا جاء لا یؤخر وجاءت سکرۃ الموت۔ موت دا ویلا آیا، موت دیاں سختیاں آ گئیاں، سکرات موت دیاں کڑیاں آ گئیاں نے۔ لوگوں کیسا سما ہوئے گا اور جنہ دیاں ماواں اپنے گھر وچوں جدائیاں دے گئیاں، ماواں نے ڈیرے قبرستان دے اندر لگا
हाल है। उन्हां बच्चियां नूं पता है ना जिन्हां मावां दे कंधियां नूं ते मावां नूं फौत होइयां ते कंधियां ते उठा के मावां दे जनाजे पड़े ते घर विचों उठाया मां नूं कबर दे हवाले कर दिता है ना। मावां दी जुदाई दा एहसास उन्हां नूं होवेगा जिन्हां नूं अज घर मां दा चेहरा नजर नहीं आंदा। मावां दी जुदाई दा एहसास ओनू पैदा होएगा जेड़ा बच्चा घर जांदा है अगे मां दा खिलिया चेहरा नजर आ जांदा। अज बच्चा शाम नूं घर जांदा है मां वाला चेहरा नजर नहीं आया। जेड़े बिस्तर ते मां बेटे दा इस्तकबाल करन वास्ते बैठदी अज बेटे नूं बिस्तर ही खाली नजर आ गया। जेड़े दरवाजे ते मां अपने बेटे दियां रावां तकदी सी अज वो दरवाजा ही मां वाला बंद हो गया। जेड़ियां रावां ते मां फिरदी रहिंदी मेरा बेटा अजे भी वापस नहीं आया। अज मां वालियां नजरां ही नजर ओ नहीं आंदियां। जेड़ी मां इंतजार कर दी अज सारा दिन ही गुजर गया मेरे बेटे दा मैनू चैन वाला फोन ना आया। हाय हाय बेटा कुवैत बैठा होवे मां पाकिस्तान विच तड़फदी रह जांदी है। बेटा किसे दूसरे शहर विच बैठा होवे मां दी जुदाई ते बेकरारी दे अंदर मां तड़फदी रह जांदी है। मां बेकार मां बेचारी इंज दीवारियां फेरियां पांदी है। हाय मेरा बेटा नहीं आया। लोगो ये ते लोड़ा मुक जांदियां ने मां मां दी शान मां दियां अज़मतां पहचान लेना। मां होवे दुआवां वाले हाथ उठा दिया कर दिए। मां होवे बेटा घर विचों निकले ना मां मुहब्बत वाला प्यार सिर ते दे देंदी है। मां होवे बेटा घरों निकले मावां दुआवां दे के विदया कर दियां ने। अज मेरे आका दी मां ते बेटे दियां जुदाइयां बहन लगियां ने ना कलेजे नाल मेरे आका नूं लाया होया है। उधर रब दी तरफों आर्डर आ जांदा है मेरे मौत वाले फरिश्ते जल्दी जा मेरे मुहम्मद दी मां दी रूह कब्ज करके ले आओ। अल्लाह दा फरिश्ता आया मेरे नबी दियां अखां दे सामने वेंदे लाड लड़ान वाली मां दी रूह निकल जांदी है। प्यार करन वाली मां ने मौत दा जाम पी ले आए। कलेजे नाल लान वाली मुहम्मद दी मां ने अज मौत दा जाम पी ले आए। मेरे आका दियां अखां विचों मां दी जुदाई ते आंसू बरसदे जा रहे ने। अगे मां दी उंगली पकड़ के आए अज मां दियां उंगलियां मुक गईयां ने। उम्मे ऐमन दी उंगली मां ने मां ते दुनिया तो चली गई। उम्मे ऐमन दी उंगली मेरे नबी ने पकड़ी है। नाले रोंदे जांदे ने नाले आंसू बहाई जा रहे ने ते मेरे आका मक्के पहुंच जांदे ने। मां ते रस्ते विच ही साथ तोड़ गई है। मां ते 6 साला बच्चे दा राहों विच साथ तोड़ गई। मेरे पाक पैगंबर लोगों फिर मां नूं भुला नहीं जे देता। ओए जिन्हां दियां मावां फौत हो गईयां ने भुलिया ना कर। मावां औलादां नूं जिंदगी विच नहीं भुलदियां ना रातां विच मावां भुलदियां ने ना दुआवां अंदर मावां भुलदियां ने ना दिन वेले मावां बच्चियां नूं भुलदियां ने। दुख आए ते मापे औलादां नूं नहीं भुलदे सुख आवन ते मापे औलादां नूं नहीं भुलदे। कमलिया जे मां दा साया उतर जाए हक तेरा भी बनदा है मां नूं भुलिया ना कर। बाप दा साया तुर जाए हक बनदा है बाप नूं भुलिया ना कर। जदों मां दुनिया तो चली जाए ना मां दी कबर ते गया कर अपने रब अगे तरले लिया कर आखिया कर कुर रब्बे रहमुमा कमा रब्बयानी
ربا یعنی صغیرا عرشا والے ربا اس قبر وچ سون والی ماں تے رحم کر دے اے ماں تے میرے تے بڑے رحم کرنے والی میرے نبی ماں نو پول نہیں گئے اللہ نے نبی نو جوانیاں دے دتیاں نے جوانا فکر کر تے غور کر اللہ نے میرے تیرے آقا نو جوانیاں دے دتیاں نے عزتاں بڑیاں مل گئیاں نے شانہ انیاں ملیاں نبوت دے تاج پہنا دیتے گئے ایک ویلا آیا میرے آقا دے نال صحابہ جا رہنے اللہ دے نبی ماں دی جدائی تو بے قرار ہو گئے نے رب دے ترلے گر رہنے اللہ میں اپنی امی دی قبر دی زیارت کر لوا رب اجازتہ پہ دیم دینے میرے آقا انج گزر دے نا آج اس جگہ تو نبی دا گزر ہو گیا ہے جیڑی جگہ تے 6 سال نبی دی عمر تے ماں جدا ہو گئی ہے ماں والا پیار جتھے مکے آئے میرے آقا اس قبر تے جاگے ماں دی اس ٹیری تے جاگے نا آقا انج کھڑے ہو گئے نے صحابہ نو نہیں پتا اللہ دے نبی کس واسطے کھڑے نے انج قبر تے آقا کھلوتے نے تے میرے نبی نالے ماں دی قبر وے دے نالے روئی جا رہے اوے ماپے حوالو میں تے گدی سوچنا وا آج میرا نبی امی دی قبر دے کھلو دے ہونگے اور دل وچ خیال تے آندا ہوئے گا ماں زندہ ہوندی آج میریاں شانہ ماں ویکھ لیندی ماں زندہ ہوندی آج میرے اتے مرتبے ماں ویکھ لیندی ماں زندہ ہوندی آج میرے مقام نو ماں ویندی پتہ نہیں ماں دا دل کنا ہی خوش ہو جاندا میرے آقا ماں دی قبر تے انج آنسو بہائی جا رہے نے صحابہ ویکھ کے بڑے پریشان ہو گئے آندے نے اللہ دے نبی جی گل کی ہو گئی ہے کی وجہ ایک تیری نظر آئی ہے تسی ویندیاں روئی جا رہے ہو تے میرے آقا نے فرمایا میرے صحابہ میں رونا کا دے تو ہے بھلا میں کیوں نہ رواں اس جگہ تے میری ماں مینوں جدائیاں دے گئی اے میری امی دی قبر ہے میں اپنی امی دی قبر دی زیارت پہ کرنا بس نبی پاک دی زبان وچوں امی دا لفظ نکلے آئے اوے امی اینا پیار والا جملہ ہے امی بندہ کوے تے دوویں ہونٹی گھٹ کے جفی پا لیندے نے جویں ماں پتر نو کلیجے لا کے جفیا پا لیندی ہے ایک دفعہ بیٹا امی کہندا ہے اے دوویں ہونٹ گھٹ کے محبت نال جفیاں پا لیندے نے تے میرے آقا فرماندے نے قبر میری امی دی ہے امی دا نام لیا ہے تے میرے نبی بھی رون لگ پے تے میرے نبی دے صحابہ بھی آنسو بہان لگ پے اس واسطے میرے ویر جنہاں دیاں ماواں فوت ہو گئیاں نے ماں دی قبر دی زیارت کریا گر امی دی قبر تے جا کے دعاواں کریا گر قر رب ارحمہما کما ربیانی صغیرا پھر صاحب دل بھی بول اٹھ دائے انہیں بڑی پیاری ترجمانی کی دیئے فرماندے نے مکہ دور تے دور مدینہ خیشہ خبر نہ کوئی وچ پردیس مقدر والی تے بات برابر ہوئی آگ
گیا وقت جدائیاں والا تے درد و ہنجو جاری میت کو لے اکلائی رووے تے چھم چھم آنسو جاری ایک معصوم دجا پردیسی تے رب نو معلوم حالا وچ پردیسا کیوں آیا تے وقت جدائیاں والا او ویکھے پئی یتیم نبی نو تے لگیاں ہو نہ جدائیاں چھم چھم ہنجو باہر آئیاں تے باتاں درد سنائیاں عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی ویکھ نہ گیا بابل تینو ہائے ہائے ویکھ نہ گیا پترا ویکھ نہ گیا بابل تینو تے ٹر چلی اج مائی ویکھنا سا نصیب نہ ہویا ویکھنا سا نصیب نہ ہویا تے وقت بلند ستارا ویکھ نہ گیا تیری صورت تے تیرا باپ پیارا درد و ہنجو باہر آئیاں تے باتاں عجب سنائیاں ایسے یتیم محمد کو لو اور لگیاں کرن جدائیاں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا میرے برادر اے تے ماں میرے پیغمبر دیے نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ایویں تے نہیں فرما دیتا او ماں دیاں عظمتاں ماں دیاں خدمتاں کرن نال اللہ بڑے درجے عطا کر دیندا ہے ماں دیاں خدمتاں کرن نال اللہ اچے نصیبے عطا کر دیندا ہے ماواں والے او ماواں دے پیر دبایا کر ماواں والو ماواں دیاں خدمتاں کریا کرو اللہ دے نبی معراج دی رات نا اللہ جنت دی سیر کر رہے نے میرے رب نے نبی نو جنت دکھائیے آقا جدو جنت دے اندر داخل ہوئے نا میرے محبوب نو ایک آواز نظر آ گئی کنا تک ایک آواز پہنچ دیئے اوے جنت دے اندر کوئی بندہ رب دے قرآن دی تلاوت کردہ پہ آئے میرے نبی دے کنا تک قرآن دی تلاوت دیاں آوازاں آ رہیاں نے آقا فرماندے نے جبریل کون بندہ کندیاں آوازاں آ رہیاں نے پیارے جبریل فرماندے نے اللہ دے نبی جی تہاڈا صحابی حضرت حارث بن نعمان رضی اللہ تعالی عنہ اے حارثہ قرآن پہ پڑھدا ہے جنت دی اندر حضرت حارث قرآن دی تلاوت پہ کر دینے اجے ہے زمین اتے نے پر رب نے جنت دے اندر اینا دی تلاوت دی آواز سنا دیتی ہے تے میرے آقا نے لوگوں اور نوجوان آقا نے پتہ ہے کی فرمایا میرے صحابہ اینا اچھا مرتبہ اینیاں اچھا شانہ حارث نو رب کیوں عطا فرمائیاں نے اس واسطے کہ
حارس ماں دی خدمت کردا سی حارس ماں دی خدمت کرن والا ماں دی خدمت دا رب نے صلہ اے دے دیتا ہے اجے حارس چلدا زمین تے پیا ہے تے اللہ انہاں دے قرآن دی آواز جنت وچ سنائی دے رہا ہے اور لوگو اگر مرتبہ حاصل کرنا چاہندے ہو تے پھر بڑھیا ماواں دے خدمت کر لو ماپیاں دے خدمت گزار بن جاؤ نا ماں دی خدمت دا تے اللہ بڑا ہی درجہ دے دیندا ہے حضرت عمر مسلم شریف اندر موجود ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ پاک پیغمبر علیہ السلام نا ایک دن صحابہ دے اندر بیٹھے ہوئے نے آقا فرماندے نے میرے صحابہ میں توانو ایک بندے دا تعارف نہ کرا دیوا اے اویس کرنی دا تذکرہ میرے آقا صحابہ دی مجلس وچ کر رہے نے اویس کرنی تیری قسمت دا کیا کہنا میرے نبی دے ہوندیاں اویس کرنی موجود سی لیکن نبی دا دیدار نصیب نہیں ہویا میرے نبی دیاں زیارتاں نصیب نہیں ہویاں ہاں کوششاں بڑیاں کیتیاں کیوں نبی دا دیدار نہ مل سکیا اویس دی ایک بڈی ماں باپ دنیا تے نہیں رہا بڈی ماں اویس کرنی دیئے ہے وڈیری تے اکھا تو نبی نہیں مائے جے ماں کولو دور جاندے تے ماں دی خدمت والا کوئی نہیں سی نظر آندا میرے آقا کولو اجازت لیندے آقا فرماندے ویس امی دی خدمت کردہ رہے میرے آقا نے بیان فرمایا آقا فرماندے نے میرے صحابہ او ویس ایسا ہے ان دے جسم تے پھل بہری دے نشان پہ گئے لیکن رب نے سارا جسم صاف کر دیتا ہے ایک درم برابر اونا دے جسم تے پھل بہری دا نشان رہ گیا ہے پر میرے صحابہ میری گل سن لو نا او یمن دے علاقے دے اندر کرن دا رہن والا اگر ان دی کسی نال ملاقات ہو جائے میرے صحابہ ان دے کولوں تسی دعا کروا لے آجے آئے جنہیں نبی نو ویکھیا نہیں جنہیں نبی دا چہرہ تکیا نہیں تے جنہ نبی دا چہرہ ویکھیا ہے جنہ نبی دا دیدار کیتا ہے میرے آقا صحابہ نو کہہ رہے نے اس اللہ والے اس ولی دے کولوں اویس کرنی کولو جا کے دعا کروا لے آجے نالا کا فرماندے نے او ویسے نیاں عزتاں والا اگر اللہ دی قسم اٹھا کے او کوئی بات کر دائے تے رب اپنے ولی دی گل نو موڑ دا نہیں اللہ ویس دی گل نو رد نہیں کر دا پھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ تڑپ دے رہ گئے اللہ کیرا ویلا ہووے جندہ تعارف آمین دے لال کروا گئے نے تے نال میرے آقا نے بھی تے فرمایا ہے اینا مرتبہ شان ملیا ہے تے ماں دی خدمت واسطے اینا اچھا درجہ ملیا لوگوں ماں دی خدمت دی وجہ تو حضرت عمر پھر جیڑا یمن تو قابلہ آندہ آپ انہوں پوچھ دے تو آدھے اندر اویس کرنی بھی ہے وے ایک دفعہ ایک قابلہ آگیا حضرت عمر پوچھ دے نا اویس کرنی تک پہنچ جاندے نے آندے نے تو اویس کرنی ہے آندے ہے میں ہی اویس کرنی یہ نا او نشانیاں بھی دسیاں تیرے جسم تے پھول بیری دے نشان سن رب نے ختم کر دیتے انہیں ایک درم برا
برابر رہ گیا ہے؟ آندے نے ہاں انجیے۔ حضرت عمر آندے نے اے اویس پھر ہاتھ چک دے میرے واسطے رب کو دعا کر دینا۔ صحابی رسول میرے نبی دا دوسرا خلیفہ ہے، اے او عمر دعا کرا رہے ہے جیڑا عمر جس بازار وچوں لنگدا شیطان او راواں چھڈ دیندا۔ حضرت عمر آندے نے اے اللہ دے ولی میرے واسطے دعا کر دیو۔ ویس کرنی کہن لگیا اے عمر پیاریا گنج دیاں گلاں کرنا ہے، تو نبی دا صحابی مینوں تے شرف ہی نہ مل سکیا، میں تے نبی دا دیدار ہی نہ کر سکیا۔ لیکن حضرت عمر فرماندے نے اللہ دے ولی ویس کچھ بھی ہے میرے نبی مینوں کی آئے میرے واسطے ضرور دعا کر دیو نا۔ ویس کرنی رب کو دعا کر رہے نے، حضرت عمر دعا کروا رہے نے، اور لوگوں پتہ لگیا اے عصمتاں ملیاں نے ویس کرنی نو، اگر شانہ ملیاں نے تے ماں دی خدمت دی وجہ تو ملیا، ماں دی تابعداری دی وجہ تو ملیا۔ تائی تے آقا نے فرمایا اللہ ذوالجلال تینہ بندیاں دی دعا نو رد کردا، دعا والے آقا جانے قاری صاحب میرے واسطے دعا فرما دیو۔ کوئی کسے پیر کل جاندہ ہے پیر صاحب میرے واسطے دعا کر دیو، پر اللہ ذوالجلال دی قسمیں اوے دعاواں والا خزانہ تے تیرے کاری بیٹھا ہویا ہے، ماں کل دعا کر، ماں دی دعا رب رد نہیں کردا۔ میرے آقا فرماندے نے تینہ بندیاں دی دعا نو رب رد نہیں کردا۔ ایک تے مظلوم بندہ جدو رب کولو دعا کردا ہے تے مظلوم دی دعا رب قبول کر لیندا ہے۔ دوجا میرے آقا نے فرمایا مسافر جدو سفر دے اندر دعا کردا ہے، اور سفری پیا ہوئے نا جتے حال ہی عجیب بن گیا ہے، مسافر سفر کردا ہے گڈیاں وچ گندیاں فلماں لگاندا جا رہا ہے، اوے گڈیاں دے اندر میاں گندیاں تے ننگیاں ظالم فلماں ویندا جا رہا ہے، اینو دعاواں کتے سوچدیاں نے؟ نبی فرماندے نے مسافر سفر وچ دعا کرے اللہ مسافر دی دعا قبول کردا ہے۔ اور تو سفر دی اندر بھی شیطان دا ساتھ نہ چھڈیا، گھر رویں تے تاویں شیطان دا ساتھی، بازاراں وچ پھرے تے تاویں شیطان دا ساتھی، جے سفر وچ او موت دے سفر وچ تریا ہوویں، اے سفر کوئی اچھی چیز نہیں۔ اللہ دے نبی سفر کولوں پناہ منگیا کر دے، بلا وجہ میں سفرہ وچ نہیں پینا چاہیدا، تے کملیا جدو سفر بھی کردا ہوویں تیرے دل وچ اودوں بھی رب دا خوف نہ ہووے، راواں وچ اللہ کولوں دعاواں کریا کر، اپنے واسطے بھی کریا کر تے اپنیاں اولاداں واسطے بھی دعاواں کریا کر، اور نلائق اولاد واسطے کدی ازمات ویکھ ماں دعا کرے تے اللہ نیک کر دیندا ہے۔ میرے آقا نے فرمایا تیسرا او بندہ جیڑا اپنی اولاد واسطے دعا کردا ہے اللہ ماں باپ دی دعا اولاد دے حق وچ رد نہیں کردا، اس واسطے ماپیا کولو دعا والے لئیے، اور قسمتاں والے ہو جنہاں دیاں ماواں زندہ نے، ماواں دے پیر دبا ماں دعاواں دے دیندی ہے، باپ دا خدمت گزار بن جا باپ دعاواں دے دیندا ہے۔ آوے
ویخ ماں دعا کرن لگیا امام بخاری گوہ رحمت اللہ علیہ انہاں دی ابا جان امام بخاری دی عمر جے چھوٹی جائیے تے انہاں دے باپ دا سایہ اتر گیا ہے اما جاننا جدو دیکھیا میرے بیٹے دی اکھان دی روشنائی مک گئی ہے ماں دا دلے نہ ماں دا دلے ماں کولو پتر دی تکلیف برداشت نہیں ہو جاندی اما جاننا رات دیاں تاریکیاں اندر امام بخاری دی اما جاننا رات نو تہجد پڑھ دیاں نے رب کے رو رو کے اپنے اس بیٹے واسطے دعا کر دیاں نے دن رات امام بخاری دی والدہ بیٹے واسطے دعا کر دیے اللہ میرے پتر دیاں اکھاں روشن کر دے اللہ اکھاں تے بہت بڑی دی نعمت ہے اوے اکھاں تے جہان ہے اکھاں نہیں تے اندے واسطے سارا جہان ویران ہے ماں روندی چاندی ہے دعاواں کر دی نا امام بخاری دی ماں انج لیٹ جاندیاں نے تے لیٹیا جناب ابراہیم علیہ السلام خواب دے اندر امام بخاری دی والدہ دی ملاقات کر دینے تے اللہ دے نبی ابراہیم فرمان دینے اے محمد دی والدہ اللہ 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 تیرے بیٹے دیاں اکھاں نو روشن فرما دیتا ہے تیریاں دعاواں اللہ نے قبول کر لیاں نے امام بخاری دی والدہ جدو صبح اٹھ دیے اپنے بیٹے دے چہرے تے ہاتھ پھیر دیاں نے تے ویندیاں نے تے رب نے پتر دیاں اکھاں نو روشن فرما دیتا ہے ماں دعا کی دیے رب نے اکھاں روشن کر دیتیاں نے رب نے اکھاں دا نور لوٹا دیتا ہے اوے طالب علم پڑھن والیا حافظ قرآن پڑھن والیا بچیا ماں دی خدمت کر کے ماں دا دل راضی کر کے ماں کولو دعاواں کرایا کر اللہ دی قسم ماں دعا کرے گی اللہ تیرے سینے نو کھول دے گا اور کالجہ سکولاں دے اندر پڑھنے والیا اج بچہ امتحان دیندے آندے جناب فلاں صاحب جی میرے واسطے دعا کرو میری یہ پہنے بچیے میرے آویرا ادھر ادھر جان دی لوڑ کوئی نہیں ماں ہے ہی ادھر کتاب پڑھدا جا نال ماں دی خدمت کردا جا تھوڑی دیر بچیے بہ کے رات ماں دے پیر دبا لیا گر نوجوانہ تھوڑی دیر بیٹھ کے امی ابو دے پیر دبا لیا گر جدو باپ دا دل خوش ہو جائے گا ماں دا دل خوش ہو جائے نا پھر آگے اگر امی ان میرے واسطے رب کولو دعاواں کر دیو نا میرا یقین ہے جدو ماں رب دے ترلے کرے گی آکھے گی اللہ میرے بیٹے نو کامیاب کر دے اللہ میری بیٹی نو کامیاب کر دے تیری ماں دی نکلی دعا رب رد نہیں کرے گا ماں دا دل تو ٹھار دا جا اللہ تینو ٹھنڈا پہنچا دے گا اللہ تینو سکون عطا فرما دے گا پارے تے او دوئی جدو ماواں ہوون تے جدو ماواں ہونی نا او دو دعاواں والے دروازے بند ہو جایا کر دینے ایویں تے کسے کہن والے نہیں کیا ماواں والے نیر خوشی تھی ماواں والے نیر خوشی تھی وانگ بغیچے نے پل دے یتیمہ تائی آس خدا دی تے جیویں نے رخ جنگل دے
ماواں والے ماواں دے ول جد فریاد لجاول رو کر مویاں ماواں والے آپ ہی چپ کر جاول او بے شک ماواں دنیا اندر تے جنت والیاں چھاواں دیوے کون پیار انہاں نوں تے مر جان جنہاں دیاں ماواں ماں ایک باغ بہشت دا بوٹا ماں ایک باغ دیاں بھی ہواواں ٹھنڈیاں ہی آندیاں نے تے ماواں دے دل نو سکون دئیے تے ماں والوں بھی ہواواں ٹھنڈیاں ہی آیا کر دیاں نے اوے درخت تلے بندہ بیندا ہے تے آرام حاصل کرن واسطے تے ماں دے شفقت دے ہتھاں تھلے اپنا سر پیش کردا ہے تے محبت واسطے ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہے جس دی چھاں ماواں باج بے یتیماں تائیے ہائے سارا دیس بیگانہ آیا میرے آقا دے کول اندے سونیا میرے تے سب تو زیادہ حق خدمت دا کندہ کندیاں خدمتہ کراؤ میرے آقا فرماندے نے ماں دیاں خدمتہ کر صحابی پھر سوال کر دائے آقا فرماندے نے ماں دیاں خدمتہ کر صحابی تیسری مرتبہ پھر سوال کیتا میرے آقا نے ماں دا حکم فرمایا چوتھی مرتبہ اللہ دے نبی کو سوال کیتا گیا میرے آقا نے ابو دا نام پیش کیتا تین حق نبی نے ماں دے بیان فرمائے چوتھا حق باپ دا بیان فرمایا اینا درجہ ماں دا اینا مقام ماں دا ہے ایک صحابی آیا میرے آقا تے کول آگے آندہ ہے محبوب جی غلطی ہو گئی ہے میرے کولو گناہ سرزد ہو گیا ہے میرے آقا نے پتہ کی فرمایا آقا فرماتے نے او پروانیا مینو تے دس ماں ہے ہی آندہ سونیا ماں تے کوئی نہیں ماں تے رب نو پیاری ہو گئی ہے تے میرے نبی نے فرمایا اچھا ماں فوت ہو گئی ہے تے خالہ ہے ہی آندہ سونیا نبیا میری خالہ ہے وے تے میرے آقا نے فرمایا جا پھر جاگے اپنی خالہ دی خدمت کر پتہ لگیا ماں ہوندی میرا نبی فرماندا ماں دی خدمت کر اللہ تیرا گناہ معاف کر دے گا ماں فوت ہو گئی ہے فرمایا جا پھر خالہ دی خدمت کر تو خالہ دی خدمت کرے گا اللہ تیرے گناہ نو معاف فرما دے گا اوے خالہ دی خدمت کرن نال رب گناہ معاف کر دیندا ہے تے ماں دی خدمت نال رب کنے پاگ عطا کر دیندا ہے اللہ گل ماں دی کر رہا نا اے تے انساناں دیاں ماواں او ماں دا ذرا دکھڑا تے سن لینا حضرت سلیمان علیہ السلام دا دور آئے دو بیبیاں نا آپس دے اندر سفر کر دیاں نے تے دوواں بیبیاں دے کول اپنے بچے بھی ہے نے اویخ ماں دا پتر نال پیار کیسا ہے اولاداں دی جدائی تے ماں بے قرار کنج ہو جاندی ہے اللہ بخاری اندر موجود ہے اللہ دے نبی فرماندے نے اے دو بیبیاں سفر کر دیاں نے دوواں کول اپنے بچے نے تے رستے دے اندر رب دا کرنا ایسا ہویا ایک بی بی دا بچہ بھیڑیا اٹھا کے لے جاندی ہے تے جندہ بچہ بھیڑیے نے اٹھا لیا او بی بی ذرا بڑی تیز چلاک ہوشیار سی انہیں دوسری بیوی دا
دوسری بیٹی دا دوسری ماں دا بچہ اٹھا لیا دوسری بی بی کولو بچہ اٹھا گئے اپنی چھاتی نال لا لیندی ہے آندی ہے آ بچہ میرا تے جندہ دل دا ٹکڑا ہے اکھاں دا چین تے سکون ہے او آندی ہے بچہ میرا ہے اے آندی ہے بیٹا میرا ہے آخر جھگڑا ہو گیا جناب سلیمان دی عدالت وچ آ گئے حضرت داؤد دی عدالت وچ آ گئے اور جیڑی بی بی جھوٹی ہے نا اے روئی جا رہی ہے جھوٹا روئی جا رہی ہے آندی اللہ دے نبی جی بچہ میرا ہے بچہ میرا مینوں دے دیتا جائے بچہ ہے بھی اوندے کول اللہ دے نبی داؤد علیہ السلام نے زہری گل بات سنی ہے آپ نے سمجھیا اے روندی بہتی پئی ہے ایمدائی بچہ ہوئے گا نبی نے فیصلہ کیتا بچہ دے دین دینے ان جندہ حقیقی بیٹا ہے نا ان دیاں کھامی چواسو ڈول رہنے اللہ ایک ہی بن گیا بیٹا تے میرا ہے اے ظالم مائی میرے گولو بیٹا لے گئی ہے روندیاں داؤد نبی دی عدالت وچوں اے بیبیاں باہر نکل دیا نے حضرت سلیمان نال ملاقات ہو جاندی ہے جناب سلیمان پوچھ دینے بیبیو گل کی ہے کیوں پریشان ہو اے بی بی جندہ بچہ دوسری ظلم کما کے لے لیندی ہے آندی ہے اللہ دے نبی سلیمان جی اے بیٹا میرا ہے تے اے لے گئی ہے تو اٹھے ابا جان نے ان دے حق وچ فیصلہ کر دیتا ہے حضرت سلیمان فرماندے نے اچھا ٹھہر جاؤ نا اویخ ماں ہویا کر دیئے حضرت سلیمان نے چھری پکڑ لئیے اینا دوہاں بی بی آمدے سامنے نبی چھری پکڑ کے آ جاندے نے اللہ دے نبی فرماندے نے او بی بیو اے بچہ میں نو پکڑا دیو نا او بی بی بچہ پکڑا دیم دیئے جندہ بچہ نہیں او بچہ پکڑا دیم دیئے تے جندہ حقیقی یہ بیٹا ہے نا او آندی ہے جناب سلیمان جی اس بچے نو کی کرنا جے اے چھری پکڑی جے چھری نو کی کرنا ہے اللہ نبی سلیمان فرماندے نے اس بچے دے دو ٹکڑے کر دینا چھری نال کٹ کے تہاڈا اختلاف جو نہیں مکدا ایک آندی ہے بیٹا میرا ہے دوجی آندی ہے بیٹا میرا ہے ان دے دو ٹکڑے کر کے ایک ٹکڑا ایک نو دے دینا دوجا ٹکڑا دوجے نو دے دینا تے جیڑی ماں نہیں او آندی ہے ٹھیک ہے نو کٹیا جاوے اونے تے سوچیا ہوئے گا میرا بچہ تے پیڑیا لے گیا ہے ایم دا بچہ بھی کیوں بچ جاوے او آندی ہے نو کٹیا جائے ایم دے ٹکڑے کر دیتے جا تے ہائے جندی بچہ ہے جس ماں دا بچہ ہے او تے تڑف جاندی ہے او تے تڑفن لگ پئی ہے آمدی ہے سلیمان جی اپنا ہاتھ روک لے آجے اس میرے بیٹے دے گردن تے چھری نہ چلایا جے اے پیارے سلیمان جی چلو اینو ہی میرا بیٹا تے میرا ہی ہے اینو دے دیو بھلا میں ماں کے جگوارا گرا میرے سامنے میرا بچہ چھری نال کٹیا جاوے آندھی ہے نبی سلیمان جی میرا بیٹا اینو دے دیو چلو کٹیا نہیں جائے گا آج بچہ ہے تے کدے تے اینو پھر دیو بے ویکھ لواگی آج نہیں ہوں بول سکدا آج بچہ ہے کل جوانیاں مانے گا میں اپنے جوانوں تور دیا تے ویکھ لواگی نبی سلیمان سمجھ جاندے نے اے بچہ ایسے بی بی دائے اے ماں تے تڑف گئی ہے نا او ماں نہیں تے انہوں پرواہ نہیں ہوئی اے اولادوں نیکو کار بچے ہو ماں دیاں تڑفائیں جدیاں ہندیاں ماں دے سامنے پتر نو کوئی ہوئے کر جائے ماں برداشت نہیں کر دی میرے آقا دے کول ایک دفعہ قیدی آ گئے ماں دی بے قراری ویکھ لے نبی پاک کول کچھ قیدی آئے او نہ قیدیاں دے اندر بی
بیبیاں بھی ہے نے آقا دے صحابہ فرماندے نے اس بی بی دا بچہ گم ہو جاندا ہے ویندے ہو نا بچے گم ہو جان ماں بیچاریاں جتیاں اتار کے گلیاں وچ پھر دیاں نے آقا فرماندے نے اس بی بی دا بچہ گم ہو گیا ہے ہن چھاتی تو دودھ بھی نکلدا پیا ہے اے بی بی دوڑا لا رہی ہے کدی ادھر جاندی ہے پاگلا دیوانے ہار لب دی اپنا بیٹا پھر دیے اینو ایندا بیٹا نہیں پہ ملدا اے ہوری کوئی بچہ اٹھان دیے اپنے بیٹے دی محبت دے نال اور بچہ اٹھایا انہوں اپنی چھاتی دے نال لایا صحابہ ویندے نے تے حیران ہو جاندے نے آقا فرماندے نے صحابہ کیوں پریشان ہو رہے ہو کیوں حیران ہو رہے ہو آمدے نے محبوبہ اسی تعجب اس واسطے کرنے پیا اپنے بچے دی تلاش واسطے اے ماں کنج پھر دیے اپنا دوسرے دا بیٹا اٹھا کے چھاتی نہ لا لے آئے تے میرے آقا نے پتہ کی فرمایا میرے صحابہ مینوں پلا اے تے دسو جے اینو اپنا حقیقی بچہ مل جاوے اینو اپنا حقیقی پتر مل جاوے تے اے ماں گوارا کر سکدی ہے کہ میرا بیٹا اگ وچ سڑ جاوے صحابہ نے سونیا جیڑا ماں بیٹے دی بے قراری واسطے انج دیوانے ہار پھر دیے او تے کدے برداشت نہیں کرے گی میرا بیٹا آگ وچ جل جائے تے میرے آقا فرماندے نے اس رب نالوں ساڈا اس ماں نالوں رب ساڈے تے بہتا مہربان ہے جویں ماں پسند نہیں کر دی کہ میرا بیٹا آگ وچ جل جاوے ایویں رب بھی پسند نہیں کردا کہ میرا بندہ جہنم دی آگ وچ جل جائے ایویں تے رب نہیں آگیا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما ماپیاں نو چڑکنا نہیں ماپیاں نو اف نہیں کہنا ماپیاں نال نرمی نال پیش آنا ہے اور ایتے انسانہ دی ماں ہے اللہ دی قسم ماں ہویا کر دیئے حیوانہ دی ماں ہووے انسانہ دی ماں ہووے چرندیاں اڈن والے پرندیاں دی ماں ہووے نبی دا صحابی میرے نبی گول آیا چولی دے وچ بچے پائے ہوئے نے میرے آقا دے سامنے چڑی دے بچیاں نو کڈ کے رکھ دیندائے آقا فرماندے نے آکی کر کے آیا ہے آمدہ سونیا میں اکیلا کے وچ جا رہا سا مینوں درخت نظر آ گئے اونا درختاں دے اندر مینوں آ چڑی دے بچے نظر آئے اللہ اینا چھوٹے چھوٹے بچیاں نو اٹھایا اپنی گودی وچ بٹھا لیا جدوں میں چڑی دے بچیاں نو گودی وچ پایا نا اینا دی ماں میرے سر تے آگے کمن گھیریاں پا لگ پیندی ہے اپنی بولیاں وچ جاندی ہوئے گی وے مسافرہ میرے بچے کیوں لے چلے آئے وے جانے والے آمدہ اللہ دے نبی میرے سر تے رولا پائی جاندی ہے اے چڑی پرندہ رولا پائی جاندہ ہے آخر میں انجی ذرا چولی نو کھولے اے ماں انج چپٹ مار کے چولی تے میرے اپنے پتران دے اتے ڈگ پیندی ہے ہائے ہائے پرندہ چڑی چڑی ہے اپنے بچیاں تے ڈگ پیندی ہے انہیں قید دی پرواہ نہیں کی تھی اللہ دے نبی ان دے بچے تے نو پکڑ کے لے آیا میرے آقا دے سامنے جدو بچیاں نو رکھیا اللہ دی قسم
چڑی اپنے بچیاں تو اڈنا پسند نہیں کردی جتھے قید وچ بچے رہ رہے نے اوتھے چڑی بھی قید وچ رہ رہی ہے چھڈ دیتا ہے تے اڈدی نہیں جا رہی میرے آقا نے فرمایا میرے صحابہ تعجب کر دیو نا اے چڑی جویں اپنے بچیاں نال پیار کر دیے ایویں رب بھی اپنے بندیاں تے رحم کردا ہے میرے صحابی اس ماں چڑی دا دل نہ تڑپا جتھوں اٹھایا اوتھے چھڈ کے آ جا اور ماواں اولاداں تے انج قربان ہو جاندیاں نے اے پچھلے دناں وچ سنیا نہیں ہو ویکھیا نہیں قیامت برپا ہوندی اے پپلی والے دے اندر تو سنیا بھی ہے تے ویکھیا بھی ہے گولیاں مارن والا گولیاں مار رہا ہے ایک ماں دا بیٹا انج سامنے دشمن گولی مارن لگے آئے تے ماں جلدی دے نال اپنے بچے دے اتے دڑ کر کے ڈگ پیندی ہے تے آندی ہے میرے بیٹے نو گولی نہ مارنا ماں اپنی جان دی پرواہ نہیں پہ کر دی آندی ہے میرے بیٹے نو گولی نہ مارنا انج اپنے پتر دے اتے ماں ڈگ پیندی ہے پتر بیٹا ماں دے تھلے آگے آئے ادھر دشمن ظالم گولی ماری بیٹے دی لات وچ گولی بج گئی ہے ماں گولیاں کھاندی رہی لیکن اپنے پتر نو تھلیو نہ گڈیا بیٹا سا گم کر کے ماں دے اور لوگوں میں تے ان جانا جویں مرگی کان آ کے پوے تے مرگی اپنے پرا تھلے بچیاں نو چھپا لیندی ہے ماں اپنی جان دی پرواہ نہیں کر دی اس ماں نے اپنی جان دی پرواہ نہیں کی تھی ماں دی جان نکل گئی ہے بچہ ماں دے تھلے انج لیٹیا ہویا اے نہ سمجھیا بیٹا بھی مر گیا ہوئے گا لیکن اللہ نے بیٹے نو بچا لیا تے ماں رب کول چلی گئی اللہ کول دعا ہے اللہ مینوں تانوں ماں باپ دا فرما بردار بنا لے اے ماں جن دے متعلق نبی پاک نے فرمایا ماں دے قدمہ تھلے رب نے جنت رکھ دیتی ہے اور خدمت گزار بل ماں دی خدمت کر اللہ تینوں جنت عطا فرما دے گا اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں ماں باپ دا فرما بردار بنائے تابعدار بنائے ماں باپ واسطے دعا کرنے والا بنائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین